الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدًا عبده ورسوله. أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. فمن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم يا معلم آدم علمني ويا مفهم سليمان فهمني. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
آباؤکم وأبناؤکم لا تدرون أيهم أقرب لكم نفعا فریضۃ من اللہ ان اللہ کان علیما حکیما۔ حمد و ثنا، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہمہ قسم دی بڑھائی اور وڈیائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے جو ساری کائنات دا خالق، مالک، رازق اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے۔ درود و سلام امام الانبیاء، جگاں دے پیر، بدر منیر، شیمہ دے ویر، آمنہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرام۔ حضرات زیوقار، اللہ تعالیٰ دا دین باعث برکت، باعث ہدایت اور ذریعہ نجات ہے۔ اللہ دے دین دی بات جتھوں بھی شروع کیتی جائے یہ اندر خیر ہی خیر ہے، برکت ہی برکت ہے، ہدایت ہی ہدایت ہے۔ لیکن قرآن و حدیث دے بعض موضوعات بڑے حساس اور بہت زیادہ اہم ترین ہیں، جن موضوعات دے عموماً خطبات دے اندر گفتگو نہیں کیتی جاندی، لیکن اگر انسان ان موضوعات کو نہ سیکھے، نہ سمجھے تو دنیا آخرت برباد ہون دا خدشہ ہے۔ تو خیر جڑا موضوع میں تساں باپ کے سامنے بلا تاخیر اور بلا تمہید بیان کرنا چاہتا، سامعین کرام نہایت ادب و احترام دے لائق میریاں ماواں بہناں، اس دین اسلام دے بڑے اہم موضوع دے جڑیاں میں چند گزارشات کرنا چاہنا، پوری توجہ دے نال غور فرمان۔ دین اسلام دے اندر ہر ایک دا حق بڑی ہی تفصیل دے نال بیان کیتا گیا ہے، اور دین اسلام نو یہ اہمیت حاصل ہے کہ ہر حق والے دا حق واپس کرنا چاہیے، اور زندگی دے اندر یہ گل پلے بن لو، کڈا بھی موقع کیوں نہ ملے، اپنے تو کمزور کمتر دا حق کدے دبانا نہیں۔ جیڑا بندہ کسے دے پلاٹ، کسے دے مکان تے قبضہ کردا ہے یا کسے دا حق دبا کے یہ سمجھدا ہے کہ میں کامیاب ہو گیا، وہ بہت بڑی غلط فہمی اندر ہے۔ کسے دا حق مارنے والا، کسے دا حق دبانے والا خسرت دنیا والآخرہ، وہی دنیا بھی برباد ہو گئی، وہی آخرت بھی برباد ہو گئی، یعنی ساری کیتی کرائی کھو اندر چلی گئی۔ اس ٹائم ساڈے معاشرے دے اندر ہر دوسرا مسلمان جہاں دا لگ جائے وہ دا لگاندہ ہے، جڑا چوری چھپے کر لے وہ چوری چھپے کر دے، جن کو طاقت و قوت ہے وہ ظلم دی بنیاد تے اپنے پیاریاں دا حق دبا لیندا ہے۔ لوگاں دے حقوق ادا نہیں کیتے جا رہے۔ اللہ دے بندو، کلمہ پڑھن دے بعد اسلام سانو اس بات دا حکم کردا ہے کہ کتے دا حق بھی ادا کیتا جائے، جانور دا حق بھی ادا کیتا جائے، گدے دا حق بھی ادا کیتا جائے۔ کڈا بد نصیب و انسان ہے جڑا اپنے مسلمان بھائیاں دا حق دبا کر کے بیٹھا، جڑا اپنے
اپنیاں بہناں دا حق دبا کر کے بیٹھا ہے، اپنیاں بیٹیاں دا حق دبائے بیٹھا ہے۔ نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے دے کولوں تسی اپنا کم کرواندے ہو، ملازم رکھدے ہو یا مزدوری کرواندے ہو، اپنا کم پورا لیندے ہو، جیڑی اودے نال تنخواہ یا جیڑی مزدوری فکس ہوئی ہے انہوں پوری نہیں جے دیندے، قیامت والے دن میں اللہ دا پیغمبر اللہ دی عدالت دے اندر تواڈے خلاف اس مظلوم دے حق دے اندر آپ مقدمہ دائر کرا، میں اس مظلوم دی اللہ دا پیغمبر حمایت کراں گا جس مزدور دا حق تسی دباندے۔ احباب گرامی قدر، جس بندے دے دل دے اندر، کئی بندے کہندے نے حافظ صاحب سوال کرتے نے ایمان دی کسپٹی کی ہے، ایمان چیک کرن دا طریقہ کی ہے، کیویں پتہ لگے گا کہ بندہ مومن؟ 100 باتاں دی ایک بات پلے بن لو، جس بندے دے دل دے اندر ایمان دی رتی ہوئے نا کہ میرا اللہ زندہ ہے، میرا اللہ سند ہے، میرا اللہ وند ہے، اور قیامت والے دن میں اللہ دی بارگاہ دے اندر پیش ہونا ہے، جس بندے دے دل دے اندر ایمان دی رتی موجود ہوئے، میں کبریائی دی قسم اٹھا کر کے کہنا وہ بندہ کسے دا حق نہیں دباتا۔ اور انسانیت دا حق انسان ادو ہی دباندا ہے جدو انسان بے ایمان ہو جاتا ہے۔ انسان کسے دا حق ادو دباندا ہے جدو انسان دے دل چو ایمان اٹھ جاتا ہے۔ نجائز کسے دے پیسے روپے مکان یا پلاٹ تے قبضہ کرنے والا اپنی دنیا بھی برباد کرتا ہے، اپنی آخرت بھی برباد کرتا ہے۔ قرآن و حدیث دا اگر مطالعہ کیتا جائے نا، توجہ فرمانا، زندگی دے اندر جڑیاں انسان نو برکتاں ملدیاں نے، ان دی ایک بنیادی وجہ یہ ہے کہ انسان اپنیاں بہناں دا حق ادا کر رہا ہوندا ہے۔ زندگی دے اندر انسان نو جڑا سکون ملتا ہے، یہ دی ایک بنیادی وجہ یہ ہے کہ انسان اپنیاں بیٹیاں دا حق بیٹیاں نو دے رہا ہوندا ہے۔ زندگی دے اندر حلاوت دی ایک وجہ بنیادی یہ ہے کہ انسان اولاد دا حق اولاد نو دے رہا ہوندا ہے، دوست احباب دا حق ادا کر رہا ہوندا ہے، حق والیاں نو انہاں دا حق ادا کر دینا، یہ دی وجہ تو اللہ زندگی برکتاں دے نال مالا مال فرما دیندے۔ اور قرآن پر ہے اللہ تبارک و تعالیٰ فرماتے نے فآتی، ادا کر دیو حق والیاں دا حق، قریبیاں دا حق ادا کرو، رشتہ داراں دا حق ادا کرو، مسکیناں دا حق ادا کرو، مسافراں دا حق ادا کرو۔ اور نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا فآت کل ذی حق حقا، ہر حق والے دا جو حق بنتا ہے نا ادا کر دیو، اللہ زندگیاں برکتاں دے نال مالا مال فرما دے۔ اور زندگی دے اندر مشکلاں نحوستاں پریشانیاں دی ایک بنیادی وجہ یہ ہے، سب کچھ ہون دے باوجود زندگی دے اندر بے برکتی ہے، سکون نہیں۔ یہ دی ایک بنیادی وجہ یہ ہے کہ جیڑا انسان کسے دا حق ماردا ہے، اللہ پاک اس بندے دی زندگی دی برکت، اس بندے دی زندگی دی حلاوت، اس بندے دی زندگی دی راحت تو ختم فرما دیندے نے۔ نحوستاں اس بندے دا مقدر بن دیاں نے، مصیبتاں اس بندے تے ڈگ دیاں نے، پریشانیاں اس بندے نو گھیر دیاں نے، جیڑا بندہ اپنے پیاریاں دا حق ادا نہیں کرتا۔ تو آئیے جڑے اللہ والے لوگ سن، آج تے 5-10 روپے لاکھ 2 لاکھ دی خاطر ہر دوسرا مسلمان بے ایمان ہو جاندہ ہے نا، اپنی دنیا آخرت برباد کر بیندا ہے۔ میں بخاری شریف جو ایک تانوں واقعہ سنانا، جنہاں دے دلاں دے اندر ایمان ہوندا ہے، جنہاں دے دلاں دے اندر آخرت دی فکر ہے،
انہاں لوگاں نو اگر سونا بھی ملے ہے نا، انہاں نو پتہ ہے اسی اس سونے تے قبضہ کر سکنے ہیں، اگر کسے دا حق دبائیے تے دبا سکنے ہیں، لیکن انہوں نے اس سونے تک نو چھپایا نہیں بلکہ اس سونا جواہرات تک قربان کر دیتے ہیں۔ احباب گرامی قدر، میرے اور تہاڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلیاں امتاں دے اندر ایک بندے نے اپنی زمین نو فروخت کیتا ہے۔ جس بندے نے زمین خریدی ہے غور کر دے جایا جے میرے ویرے میرے بزرگوں، میریو ماں تے میریو بہنوں، حق والیاں دا حق لوٹا دیو، اللہ زندگی دے اندر خوشیاں عطا کر دے، حق والیاں دا حق دے دیو، اللہ بیماریاں تو نجات دیندا ہے، حق والیاں دا حق دے دیو، اللہ آفتاں مصیبتاں نو ٹال دیندا ہے، حق والیاں دا حق دے دیو، اللہ طرح طرح دے وائرس کو بچا لیندا ہے، حق والیاں دا حق دے دیو، اللہ اولاداں دے فتنیاں تو بچا لیندا ہے، حق والیاں دا حق ادا کر دیو، اللہ زندگی نو برکتاں دے نال مالا مال فرما دیندے نے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلیاں امتاں دے اندر ایک بندے نے زمین بیچی ہے، اور جس بندے نے زمین خریدی ہے اس بندے نے ارادہ کیتا ہے کہ میں اپنی زمین دے اندر کاشتکاری کراں، انہیں جناب زمین دے اندر زمین نو آباد کرن دا ارادہ کیتا ہے، انہیں زمین اندر حل چلائے نے تے حل چلاندیاں چلاندیاں زمین دی کھدائی کردیاں زمین دے وچوں ایک سونے دا کڑا نکل آندا ہے، اے سونے نال بھریا کڑا ہے تے اے بندہ سونے دا کڑا چکدا ہے، جرتن فیہا ذہب، اے بھریا سونے دا جڑا کڑا وے اس بندے نے چکیا تے اس بندے کو لے گیا جدے کولوں زمین خریدی ہے، اونوں جا کے کہندا ہے اللہ والیا میں تیرے نال زمین دا سودا کیتا ہے، سونے دے کڑے دا سودا نہیں کیتا، اے تیرا سونا اے تیرا سونے دا کڑا زمین تیری دے وچوں نکلے ہے، تو زمین مینوں بیچ دیتی ہے تے لہذا اے کڑا تیری امانت ہے، اے میں تینوں لٹان آیا تے اپنا کڑا واپس لے لے۔ اے بندہ کہندا ہے یار گل سننا، اے تدفینہ مدفون سونے دا بھریا ہویا کڑا ایک ماشا یا تولے دی گل نہیں، لوگوں کلواں دے اندر سونا وے، اے بندہ جنے زمین بیچی ہے اے دا ایمان ویکھو نا، اے کی کہندا ہے کہندا یار میں زمین تینوں بیچ چھڑی ہے، ہن زمین جو لکھ لبے یا ککھ لبے او تیرا وے، او دے اتے میرا کوئی حق نہیں۔ حضرات دوویں بندے ایک دوجے نہ بحث مباحثہ کر رہے نے، او کہندا اے تیرا وے، او کہندا نہیں اے تیرا وے۔ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جاؤ لوگو چراغ لے کے ڈھونڈو انج دے ایمان والے لوگ، سالاں سال توانو کوئی بندہ ملے گا انج دے جناب دیانتدار بندے۔ میں پھر عرض کرانگا نمازاں دے اندر لذتاں نہیں ہوندیاں، قرآن پڑھ دیاں مزہ نہیں ہوندا، اے دی وجہ اے وے ہر بندہ بد دیانت ہو گیا ہے، ہر بندہ اپنے ایمان تے قابو نہیں ہے۔ لوگوں اے بد دیانتی ایک ایسا زہریلا کیمیکل ہے کہ اسلام دے گلشن نو تباہ و برباد کر دیندا ہے۔ دیکھو دیکھی معاشرہ تباہی اور بربادی دے دہانے تے چلا گیا ہے، سونے دا کڑا اے بندہ واپس کر دے، دوجا بندہ لین واسطے تیار نہیں، دوویں کہندے نے یار کیوں نہ ہوئے آپاں کسے عالم دے کول جا کے فیصلہ کروا لئیے، دونوں دے اندر ایک گل جناب فکس ہو گئی ہے تے دونوں ایک عالم دے کول جاندے نے تے جا کے اس عالم نو اپنا واقعہ سناندے نے، جی مینوں اے سونے دا کڑا لبے ہے تے میں اے دے کلوں زمین خریدی ہے، میں اس کڑے دا سودا نہیں کیتا، تے وہ کہندا جی میں زمین دتی ہے ہن زمین تے میرا کوئی حق نہیں۔ عالم نبی علیہ السلام نے فرمایا بڑا سیاںا بندہ بڑا سمجھدار بندہ کہندا یار گل سنو نا ایویں بحث اندر کیوں پے جے، انج کرو مینوں ایک گل دا جواب
دے ہو کیا تواڈے وچوں دوناں دا کسے دا بیٹا ہے وے ایک کہندا جی جی مینوں اللہ نے بیٹا عطا کیتا ہے دوجے نو پوچھیا کیا تیری بیٹی ہے وے کہندا جی مینوں اللہ نے بیٹی عطا کیتی ہے کہندا رولا مکا دیو اپنیاں بیٹیاں دا آپس دے اندر رشتہ طے کر دیو ایس سونے دے کڑے نو سیل کر دیو تے اپنے بچے دی شادی تے سارا سامان ہی خرچ کر دیو واہ سبحان اللہ اس عالم نے جدوں فیصلہ کیتا ہے انہاں نے سونے دے کڑے نو سیل کر دیتا ہے تے جناب نہ اپنی بیٹی بیٹے دی شادی کر لئی رشتہ بھی جڑ گیا حق والیاں دا حق والیاں نو مل گیا لوگو حق والیاں دا حق دے دیو رب زندگی دے سکون عطا کردا جے حق دتا بچے دی شادی ہو گئی شادی دے اخراجات پورے ہو گئے پیسے پھر بچ گئے جنہاں دے دل اندر ایمان ہوندا ہے انہاں نو سکون نہیں جے ملدا اے بندہ جلدی دے نال دوویں پھر آئے اس عالم نو کہندے نے بخاری پڑھ کے پیا سنانا کہندے نے اے جڑا بچیا مال اے دا کی کریے اے کہندا اے بھی مسئلہ سمجھا دنے آ جدوں ایہو جے موقع تے مال بچ جائے پھر تصدقہ انہوں صدقہ کر دیو جاؤ جا کے اے مال اللہ دے رستے دے اندر صدقہ کر دیو بچیا مال اللہ دے رستے دے اندر صدقہ کر دیتا گیا آؤ میرے ویریو اگر آج بھی تسی مشکلان دے وچوں نکلنا چاہندے ہو نحوستان دے وچوں نکلنا چاہندے ہو اللہ دی مدد اپنیاں نکاماں دے نال اتر دی ویکھنا چاہندے ہو پھر دیانتدار انسان بن جاؤ پھر امانتدار انسان بن جاؤ اینا بیٹیاں اپنیاں بہناں اپنے ملازم تے رشتہ دار کسے دی غربت دا نجائز فائدہ نہ اٹھاؤ یاد رکھیں آجے انسان جنوں غریب سمجھ کے جنوں کمزور سمجھ کے او دا حق دبا لیندہ ہے منو اللہ دی عزت دی قسم ہے میرے پیغمبر نے فرمایا ہے مظلوم بندے دے سجے بننے دے رب دی مدد کھلوتی ہوندی ہے بس تینوں نظر نہیں آ رہی ہوندی دے مظلوم بندے تے ظلم کرنے والے بندے نو اللہ اپنی پکڑ دے اندر لیندے نے دے کائنات دے رب دی پکڑ بادشاہ ربی کل شدید بڑی زیادہ سخت جے ہر مشکل دے وچوں نکلن دا حل اے وے لوگو حق والیاں دا حق لٹا دیو آگے میں بخاری دے وچوں ایک واقعہ پڑھنا مشکلاں ٹل دیاں نے بیماریاں ٹل دیاں نے مصیبتاں ٹل دیاں نے بیماریاں تو رب نجات دیندا ہے تنگیاں تو رب نجات دیندا ہے جے بندہ حق والیاں دا حق والیاں نو لٹا دے وے ظاہر جنہاں دا بندہ حق مارے گا انہاں ہن بہ کے تیرے لی دعا دے نہیں نہ کرنی انہاں دے ٹڈوں ہن تیرے لی بد دعاواں نکلن گیاں اے اپنے ملازماں دا حق جڑا دبندا ہے بیٹیاں دا حق جڑا دبندا ہے بہناں دا حق جڑا دبندا ہے اے کڈا بد نصیب انسان ہے اے اپنے بیڈ تے لیٹیا ہے بہنے دے واسطے بد دعاواں پئی کردی ہے اے بدبخت کڈا بد نصیب انسان ہے اے جناب اپنیاں دا حق مار کے آرام تے اپنیاں نوں لئی پھردا ہے تے اپنے اے دے خلاف بد دعاواں پہ کر دینے یقین منو پیغمبر اسلام نے فرمایا مظلوم بندہ جندہ جناب حق ماریا جائے وہ بندہ پاویں مسلمان ہوئے جدا حق ماریا جائے پاویں یہودی ہوئے پاویں عیسائی ہوئے جڑا بندہ مظلوم ہے نا مظلوم پاویں عیسائی یہودی رب رسول دا نافرمان منکر کیوں نہ ہوئے اگر یہودی عیسائی تے بھی تسی ظلم کرو گے نا ظلم کرو گے اے رب دا کلیہ ہے اے رب دا جناب قانون ہے کہ اللہ مظلوم دی مدد کرتا ہے اللہ مظلوم دی مدد کرتا ہے لوگوں اللہ یہودی عیسائی مظلوم دی بھی مدد کرتا جے آؤ مشکلات دے نکلن دے راستے میں دساں حق والیاں دے حق واپس کر دیو اللہ مشکلات تو نجات عطا کرتا ہے آؤ اج اپنی زندگی دی کتاب نو کھولو اپنی زندگی دی کتاب نو اپنے سامنے رکھو نا اپنی زندگی دی کتاب نو پڑھو نا حق والیاں دے حق لٹا دیو لا علاج بیماریاں تو رب شفا عطا کرے گا حق والیاں دے حق لٹا دیو منو اللہ دی عزت دی قسم ہے اللہ مصیبتاں تو نجات عطا کرے گا حق والیاں دے حق لٹا دیو اللہ آئیاں آفتاں نو ٹال چھڈے گا حق والیاں دے حق لٹا دیو اللہ نظر بد تے جادو ٹونے تو بچا لے گا جیڑا بندہ حق والیاں دے حق واپس کردا ہے رب نو بڑیاں مشکلاں تو نجات عطا فرما دیندے نے
میرے اور تاڑے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے لوگوں اپنیاں بیٹیاں دے حق ادا کرو، اپنیاں بہناں دے حق ادا کرو، اپنے ملازماں دے حق ادا کرو۔ وراثت دے معاملے دے اندر اللہ دے رسول دے طریقے دے مطابق اپنیاں وراثتاں نو تقسیم کر دیو، اپنے ملازم مزدور ماتحت لوگاں دے حق ادا کر دیو۔ اللہ تانوں اج بھی مشکلاں تو نجات عطا کرے گا۔ آگے میں بخاری جو ایک معروف واقعہ بیان کراں، او تین بندے جڑے غار چ پھنس گئے، پہلے نے آکھیا اے میرے اللہ تسی جان دے ہو میں اپنے ماں باپ دیاں بڑیاں ہی قدراں کیتیاں نے، اللہ تسی جان دے ہو نا اے میرے اللہ میری ماں تے میرا بابا میں ساری زندگی انہاں دا حق ادا کیتا ہے، ربا جے تانوں اے عمل پسند ہے اس مشکل چوں نجات دے دیو۔ ماپیاں دا حق ادا کیتا ہے، پتھر تھوڑا جہا سرک جاندا ہے، ادوں دوجا بندہ ہاتھ چکدا ہے، اے میرے اللہ تسی جان دے ہو ایک جوان مجبور لاچار عورت میرے کول آئی ہے تے میرے کولوں آ کے انہیں فریاد کیتی ہے، میں انہوں بدی بدکاری تے مجبور کر دیتا ہے۔ اے میرے اللہ جدوں میں بدکاری دے قریب جان لگا تے او بندی بول کے کی کہندی ہے اتق اللہ، او نوجوان اللہ دے کولوں ڈر جا، اللہ دے کولوں ڈر جا، میری مجبوری دا نجائز فائدہ نہ اٹھا، اپنا منہ کالا نہ کر، اپنی دنیا آخرت برباد نہ کر۔ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ بندہ کہندا اے میرے اللہ جدوں بی بی نے اتق اللہ کیا میں تواڈے کولوں ڈر گیا، میں او دا حق اونوں ادا کر دتا، جڑے پیسے انہیں منگے سن میں انہوں عطا کر دیتے نے، تے ربا میں اپنے دامن نو پاک کر لیا، اللہ میں بدکاری تو بچ گیا، حق والیاں دا حق دیتا ہے، بدکاری تو بچیا، اللہ نے پتھر تھوڑا جہا ہور سرکا دیتا ہے۔ اے لوگو ہن بندہ باہر نکل نہیں سکتا، آقا فرماندے نے انی دیر نو تیجا بندہ بولیا او یاد رکھیو لاہوریو طالب علم دی گل نو پلے بن لیو، جڑا حق والیاں دے حق دبا لیندا ہے اللہ دنیا چ بھی ذلیل کر دیندا ہے، اللہ انہوں آخرت چ بھی ذلیل کر دیندا ہے، تے جڑا حق والیاں دے حق ادا کردا ہے جدوں کڑا وقت انہاں تے آ جائے رب پھر انہاں نو نجات کیویں عطا کردا ہے۔ واہ سبحان اللہ، میں قربان جاواں، میں تے بار بار یہی گل دہرا رہا لوگو خدا دی قسمیں لوگاں دے حق ادا کر دیو، بچیاں دے حق ادا کر دیو، بہناں بھائیاں دے حق ادا کر دیو، اپنے تو کم تر دا حق ادا کر دیو، کڑی تو کڑی مشکل دی اندر بھی پھنس جاؤ گے اللہ تانوں اپنی رحمت نال نجات عطا کر چھڈے گا۔ تیجا بندہ بولیا کہن لگا اے میرے اللہ تسی جان دے ہو میں اپنے کول کچھ مزدوراں نو کم واسطے لایا، او کم کردے چلے گئے تے میں انہاں نو مزدوری دتی، ایک بندہ میرے نال ناراض ہو گیا، انہیں اپنی مزدوری نہیں لئی، اپنا حق نہیں لیا، اللہ خالی ہتھی واپس ٹر گیا، مالکہ میں او دا حق دبایا نہیں، میں او دے حق دے نال بزنس شروع کر دیتا، میں مال ڈنگر خرید لیا، اللہ مال بڑھتا گیا، اللہ اونٹاں دا ریوڑ بن گیا، گائیاں دا ریوڑ بن گیا، اللہ بکریاں دا ریوڑ بن گیا، کئی سال گزر گئے، وہ بندہ غربت دے ہتھوں مجبور لچار ہو کے میرے کول دوبارہ آیا تے آکے کی کہندا یا عبداللہ اے اللہ دے بندے میرے کول تیری مزدوری رہندی ہے، میرا حق مینوں دے دے، تے اللہ جدوں انہیں اپنے حق دا مطالبہ کیتا تے میں تیری رضا واسطے آکے آج جنہ بھی مال کھلوتا ہے یہ سارے دا سارا تیرا مال ہے، یہ سارے دا سارا تیرا حق ہے، تے اللہ وہ بندہ مینوں اگوں کہندا ہے یار میری غربت دا مذاق تے نہ اڑانا، اللہ نے پھر آکھیا نہیں یہ سارے دا سارا مال ہی تیرا ہے، اللہ نے چھڑی پھڑی ہے سارا مال ہی لے گیا، سونے ربا انہیں ایک بکری تک نہیں چھڑی، اللہ میں حق والے دا حق لٹا دیتا ہے، اللہ اس مصیبت تو نجات دے دے۔ آقا فرماندے نے پتھر ہٹ گیا تے تینوں اپنا سلامتی دے نال واپس گھر چلے گئے نے۔
جیڑا حق والیاں دا حق دیندا ہے اللہ انہوں غار دی بند منہ چوں وی نجات عطا کر دیندا ہے۔ آؤ لوگو حق والیاں دا حق لٹا دیو، وظیفے پڑھو، وظیفیاں دا میں انکار نہیں کردا، نماز پڑھو، صبح شام دے اذکار کرو، قرآن دیاں تلاوتاں کرو، صدقہ و خیرات کرو، صدقے دے نال بلاواں ٹل دیاں نے، مشکلات ٹل دیاں نے، بیماریاں تو نجات مل دی ہے، دعا کرن دے نال اللہ بیماریاں تو نجات دیندا ہے۔ لیکن زندگی دا بڑا اہم مضمون حق والیاں دا حق دینا ہے۔ لوگو حق والیاں تک انہاں دا حق پہنچاؤ، جدوں تک حق والیاں دا حق بندہ واپس نہیں کردا اللہ بندے نو ایمان دی لذت عطا نہیں کردا، اللہ بندے دیاں پریشانیاں مصیبتاں جڑیاں نے دور نہیں کردا، نہیں اس بندے نو سکون ملے گا جڑا بندہ حق والیاں دا حق واپس نہیں کرے گا۔ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے حق والیاں دا حق دے دیو، اللہ پریشانیاں مصیبتاں تو نجات دیندا ہے۔ جنہاں نے حق والیاں دا حق ماریا ہے نا، مثال دے طور تے کسے دے پلاٹ تے قبضہ کیتا ہے، کسے دے مکان تے قبضہ کیتا ہے، 10 سال ہو گئے نے اپنیاں بہناں دا حق مار کے بیٹھے نے۔ او یار ٹھیک ہے ڈاکو بڑا بدتر انسان ہے، چور بڑا بدترین انسان ہے، لیکن میں کہنا او دے تو بڑا ڈاکو کون ہے جڑا 10 سال تو اپنی بہن دا حق دبا کے بیٹھا ہے؟ او دے تو بڑا ڈاکو کون ہے جڑا اپنی بیٹی دا حق مار کے بیٹھا ہے؟ لوگو بدترین بندہ ڈاکو ہے، بدترین بندہ چور ہے، بدترین بندہ ظالم ہے جڑا اپنی بیٹی دا حق اج بھی نہیں دے رہا، جڑا 15 سال تو اپنی بہناں دا حق کھا رہا ہے۔ آؤ لوگو حق والیاں دا حق لٹا دیو، جڑا حق والیاں دا حق نہیں لٹاندا بہن دا حق کھاندا ہے، بیواواں دا حق کھاندا ہے، جیڑا بندہ مظلوماں تے ظلم کردا ہے، کسے دا جناب پلاٹ کھاندا ہے، کسے دا مکان کھاندا ہے، کسے دی دکان دا کرایہ کھاندا ہے۔ آقا فرماندے نے اللہ پاک ایسے بندیاں دے کولوں انتقام کیویں لیندے نے، اللہ دنیا تے بھی ذلیل کردے نے، اللہ آخرت دے اندر بھی انہاں بندیاں نوں ذلیل کر دین گے۔ ایک کتاب دے اندر نا ایک واقعہ موجود ہے، ایک بندہ نا بازو دے اندر بڑا شدید درد ہے تے ایک اللہ والے دے کول آیا تے آ کے نا کہندا ہے حضرت جی بڑے ٹیسٹ کروائے نے، بڑا علاج کروایا ہے، بڑیاں جگہ تے میں جا کے اپنے بازو دا علاج کروایا ہے، بیرون ملک تک میں گیا، لیکن میرے بازو دا نا درد ٹھیک نہیں ہو رہا۔ تواڈے بارے میں سنے ہیں تسی دم کردے ہو، تسی پڑھائیاں پڑھدے ہو، اللہ بیماریاں تو شفا دیندا ہے، اللہ بے اولاداں نوں اولاد دیندا ہے، میرے بازو تے دم کردے ہو اللہ مینوں شفا دے دے، کوئی پڑھائی پڑھدے ہو۔ حضرت فرماندے نے میں دم کیتا، اے بندہ چلا گیا، دوجے دن دوبارہ آیا، آگے کہندا حضرت جی میرے بازو دا درد ہور ود گیا ہے، آندے نے میں دم کیتا، تیسرے دن پھر آیا، آگے کہندا میرا درد ہور زیادہ ود گیا ہے، 2-3 دن معاملہ ہویا۔ اللہ والا کہندا میں بڑا پریشان ہویا، میں آکھیا آج تک میں دم کیتا ہے، سورۃ فاتحہ پڑھی ہے، انہاں پڑھائیاں دے اندر رب نے بڑی تاثیر رکھی ہے، میں نے اللہ پاک دے سامنے رات کو دعا کی تھی، میں کہا اللہ آج تک میں پڑھائی پڑھتا رہا، اے میں دم کرتا رہا، تسی بیماراں نوں شفا دیندے رہے ہو، بے اولاداں نوں اولاد دیندے رہے ہو، پر اللہ سارے مسئلے تے حل ہوندے رہے نے، اس بندے دے بازو دا اللہ سونیا درد ختم کیوں نہیں ہو رہا؟ آقا علیہ السلام دے فرمان ہے لوگو جڑا حق والیاں دا حق دباوے رب دنیا دے اوتے اس بندے نوں ذلیل کردا ہے، آخرت دے اندر اس بندے نوں ذلیل کردا ہے۔ حضرت فرماندے نے میں رات نوں دعا کر کے ستا، میرے دل اندر خیال آیا اج بھی لوگو جڑا رب دے کولوں مدد منگے اللہ اج بھی مدد کردا ہے، جڑا اج بھی استخارہ کرے اللہ اج بھی مدد کردا ہے۔ حضرت فرماندے نے میرے دل دے اندر خیال آیا دوبارہ جدوں یہ بندہ میرے کول آئے گا میں دے کولوں سوال کراں گا، دسنا کسے دے نال تو ظلم تے نہیں کیتا، کسے دا حق تے نہیں دبایا، کسے نہ کوئی زیادتی تے نہیں کیتی۔ دوجا دن ہویا وہ بندہ آیا تے آ کے انہیں اپنی درد بیان کیتی، مرض بیان کیتی۔ حضرت فرماندے نے مینوں دس تو اپنی زندگی دے اندر
کسے دا کوئی حق تے نہیں ماریا، کسے دے کوئی ظلم تے نہیں کیتا، کسے دے کوئی زیادتی تے نہیں کیتی۔ اگر کوئی اس طرح دا معاملہ ہویا تے بیان کر دے تے او دے کولوں جا کے معافی منگ لے تے اللہ پاک دے سامنے صلح کر لے تے اپنے معاملے نو صاف کر دے۔ وہ بندہ کہندا ہے بڑی عجیب گل ہے، ایک تسی دم کر رہے ہو مینوں شفا نہیں ملدی، تہاڈا دم اثر نہیں کر رہا، الٹا تسی میرے خلاف باتاں کر رہے ہو۔ سر پٹا کے غصہ کر کے بندہ اٹھیا چلا گیا تے 6 مہینے گزر گئے۔ 6 مہینیاں تو بعد دوبارہ نا ایک مسجد کے اندر اس اللہ والے نال ملاقات ہوئی۔ انہوں کہندا ہے میرے بازو دا درد ٹھیک ہو گیا ہے، مینوں اللہ پاک نے مکمل صحت یاب فرما دیتا ہے۔ جدو اینی گل کیتی نا تے اللہ والا کہندا سبب کی بنے ہے، وجہ کی بنی ہے، بیان تے کرنا۔ کہندا تسی مینوں کہا کہ اپنی زندگی نو چیک کر، کسے تے کوئی ظلم تے نہیں کیتا۔ آندے میرے ذہن دے اندر، میرے دل دے اندر او گل رڑکدی رہی ہے تے میں جا کے اپنا چیک کرنا شروع کیتا ہے تے میرے سامنے ایک معاملہ آ گیا ہے۔ میں سارے مزدوراں نو اکٹھیاں کر رہا ہے تے میں انہاں نو آکھیا ہے او دسو نا میں تواڈے نال کوئی ظلم و زیادتی والا معاملہ تے نہیں کیتا۔ ساریاں نے آکھیا ساڈے نال تے کوئی معاملہ نہیں ہویا، لیکن فلاں جگہ تے جدو تسی اپنا مکان بنان لگے ہو اوتھے ایک بیوہ عورت اپنا خیمہ لا کر کے اپنے بچیاں نو پال دی سی، تسی زبردستی زور دے نال اپنی طاقت دی بنیاد تے اودے پلاٹ تے قبضہ کر کے اپنے مکان دے اندر داخل کیتا ہے تے تسی تے ٹر جاندے سو، تسی چکر لا کے چلے جاندے سو۔ او بی بی چولیاں چک چک کے بد دعاواں کر دی سی تے کہندی سی ربا میں تے بے بس ہاں، اللہ تو تے بے بس نہیں ہے، اللہ تو تے طاقتور ہے، جے میریاں طاقتاں مک گئیاں نے۔ او بی بی بد دعاواں کر دی سی۔ حضرت جی جدوں یہ معاملہ میرے سامنے آیا تے میں بڑا ہی پریشان ہویا، میں سارے مزدوراں دی ڈیوٹی لگا دیتی اور سارے ملازماں نو کہیا جاؤ اس بڑیاں نو لے کے آؤ نا۔ بڑیاں نو لے آندا گیا تے حضرت جی میں او دے سامنے پیری ڈگ گیا، میں او دے کولوں معافیاں منگ لیاں نے تے جدوں میں معافی منگی ہے تے میں او دا پلاٹ دی رقم نو لٹائی ہے۔ آندے میں رقم لٹا کے گھر آیا، میں نہ کوئی دوائی کھادی ہے نہ کوئی دم درود کیتا ہے۔ ہفتہ بعد اندر گزرے ہے، اللہ نے میری درد پہلو ختم فرما دیتی ہے۔ حق والیاں دا حق دین دے نال اللہ زندگی دے اندر سکون عطا کردا ہے، اللہ لذت عطا کردا ہے۔ آئیے لوگو جو میں پیغام دینا چاہنا، زندگی بد مزہ ہو جاندی ہے اگر بندہ اپنے پیاریاں دا حق مار کے بھوے، اگر اپنا پیاریاں تے بندہ ظلم کردا رہے۔ ظلم تے بلی تے بھی یار کریے تے بڑی ماڑی گل ہے، اور ظلم اگر کسی جانور تے کیتا جائے تے بڑی ماڑی گل ہے، لیکن جیڑا بہناں نو وراثت دے اندر حق نہیں دندا۔ آئیے میں اس بارے بھی چند باتاں کرنی چاہنا۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا ہے کئی اولاداں کئی بچے جوان ہون دے بعد توجہ میرے ال کرے آجے بڑیاں چند اہم باتاں میں کرنیاں چاہنا ہے۔ کئی اولاداں جوان ہوندیاں نے، کئی بچیاں بچے جوان ہوندے نے، اپنے باپ دے کولوں وراثت دا مطالبہ کردے نے۔ یہ سب تو پہلا مسئلہ اچھی طرح سمجھ لو، اگر والدین زندہ نے، اگر باپ زندہ وے، پورے مال دا حقدار باپ ہے، اور لوگوں کوئی بھی بیٹا اپنے باپ نو مجبور نہیں کر سکتا کہ میرا حق مینوں دتا جائے، میرا حق مینوں دتا جائے، میری وراثت مینوں دتی جائے۔ لوگوں کسے اولاد نو یہ حق حاصل نہیں، ماں باپ زندہ نے کہ اپنے ماں باپ دے کول اپنی وراثت دا مطالبہ کرے۔ ہاں جدوں دا جناب باپ دنیا چھڑ جائے یا والدہ دنیا چھڑ جائے، پھر جناب زندگی دے اندر تاخیر نہیں کرنی چاہیے۔ پھر جیڑا ترکہ چھڑ گیا، جیڑا مال چھڑ گیا نا، اس مال دے جلدی دے نال انہاں نو چاہیے تقسیم کر دیتا جائے۔ ماں باپ دے کولوں نہ زندگی دے اندر بیٹی مطالبہ کر سکتی ہے نہ بیٹا مطالبہ کر سکتا ہے۔ یار اے دے تو بڑی درندگی کی ہے کہ بندہ زندگی دے اندر باپ نو کہے میرا حصہ مینوں دے دیو۔ اے تے جناب باپ دی اس تو بڑی توہین کی ہے کہ باپ دے کولوں زندگی دے اندر مطالبہ کیتا جائے۔ اے لوگو اس تو بڑی مال دی ہرس حبس کی ہے کہ زندگی دے اندر باپ دے کولوں مال دا مطالبہ کیتا جائے۔ تیرا باپ سر
گھر دے موجود ہے، سارے معاملے تیرے گھر دے چلا رہے ہیں، تیرا باپ زندہ وے، تو زندہ نو مارنا چاہنا ہے، تو زندہ باپ نو ختم کرنا چاہنا ہے۔ سب تو پہلی بات، اگر والدین زندہ نے، بیٹی نو یہ حق حاصل نہیں کہ اپنے باپ دے کولوں وراثت دا مطالبہ کرے، بیٹے نو یہ حق حاصل نہیں کہ زندگی دے اندر اپنے باپ دے کولوں وراثت دا مطالبہ کرے۔ ہاں اگر باپ فوت ہو گیا یا ماں فوت ہو گئی ہے، پھر جناب نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قرآن آیا ہے، فرمایا پھر تقسیم کرن دے اندر تاخیر نہیں کرنی، ہن ونڈیاں پان دے اندر دیر نہیں کرنی، وراثت تقسیم کرن دے اندر دیر نہیں کرنی۔ سب تو پہلا مسئلہ سمجھ لو، اگر مرن والا باپ، اگر مرن والا بندہ مقروض ہے، سب تو پہلے حق ہے اوندا قرضہ اتاریا جائے۔ دوسری بات، جڑا وہ وصیت کر کے گیا اودی وصیت تے عمل کیتا جائے، تے وصیت دے بارے بھی میرے پیغمبر نے فرمایا ہے، مال دے تیسرے حصے دی وصیت جائز ہے، تیسرے حصے تو زیادہ وصیت نہیں جائز، تیسرے حصے تو علاوہ بندہ وصیت نہیں جے کر سکتا۔ قرض ادا ہو گیا، وصیت تے عمل ہو گیا، پیغمبر اسلام نے فرمایا پھر فی الفور اللہ پاک دے اس فریضے نو ادا کر دیتا جائے۔ دیکھو نا، نماز دا ٹائم ہو جائے، نماز نو ادا کرنا چاہیے، حج فرض ہو جائے، حج نو جناب ادا کرنا چاہیے، زکات فرض ہو جائے، زکات نو ادا کرنا چاہیے۔ اسی طرح اللہ دے بندو، باپ دنیا چھڑ جائے یا ماں دنیا چھڑ جائے، پھر جتنا جلدی ہو سکے وراثت نو تقسیم کر دیتا جائے، پھر حق والیاں دا حق انہاں نو دے دیتا جائے، انصاف دے نال معاملہ تقسیم کرنا چاہیے۔ جویں جویں لیٹ کر دے جاؤ گے اسی طرح نفرتاں بڑھدیاں جان گیاں، قدورتاں بڑھدیاں جان گیاں۔ جاؤ جا کے اپنے پاکستان دا سروا کر کے دیکھو، اخبارات دا مطالعہ کر کے دیکھو، اگر میری بات تے یقین نہیں، عدالتاں کچہریاں دے اندر جا کر کے دیکھو، اللہ دے بندو 80% ایسے کیسز موجود نے کہ مال وراثت دی وجہ تو قتل دے کیس، قتل دیاں وارداتاں مال وراثت دی وجہ تو، لڑائی جھگڑے دے معاملے وراثت دی وجہ تو، ہاں جدو ذمہ دار والد دنیا چھوڑ جائے یا والدہ دنیا چھوڑ جائے، پھر لازم ہو گیا فرض ہو گیا کہ اس طریقے نو، اس مال نو جلدی دے نال تقسیم کر دیتا جائے، یہ دے اندر تاخیر نہ کیتی جائے۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا، میں حیران ہو گیا جدوں میں قرآن پاک دے اندر وراثت دے بارے پڑھیا، اور لوگوں قرآن دے اندر اللہ پاک نے نماز دا اجمالی حکم فرمایا ہے، رکوع کیویں کرنا ہے، سجدہ کیویں کرنا ہے، اور لوگوں قیام کیویں کرنا ہے، یہ سانو رب دا قرآن نہیں دسدا۔ اور دنیا کائنات دے لوگوں، قرآن دے اندر اللہ پاک نے زکات دا حکم فرمایا ہے، کنی زکات دینی ہے، کنے مال چو دینی ہے، یہ سانو قرآن نے باتاں نہیں دسیاں۔ لیکن سنو، میں حیران ہو گیا جدو وراثت دا مسئلہ آیا، میرے پیغمبر نے وراثت دا مسئلہ نہیں سمجھایا، اللہ پاک نے آپ قرآن پاک دی آیتاں دے اندر وراثت دے مسائل نو سمجھا دیتا ہے۔ واللہ پاک دے قرآن دی سورۃ النساء دے تیسرے رکوع دے اندر اللہ پاک نے پورے رکوع دیاں دو آیتاں دے اندر وراثت دے مسائل نو بیان کیتا ہے۔ پورے 1.5 صفحے دے اندر اللہ پاک نے وراثت دے اندر سارے حق والیاں دے حق بیان ہو گئے نے، اللہ پاک نے سب دا معاملہ بیان فرما دیتا ہے، سب دے حق دا تعین فرما دیتا ہے۔ اے معاملہ اتنا آسان ہے، اگر انسان غور کرے نا، کسے عالم دے کولوں سوال کرن دی ضرورت نہیں۔ مثال دے طور تے باپ فوت ہویا ہے، اپنے پیچھے وہ جناب اپنے ماں باپ چھوڑ کر کے گیا، اپنی اولاد چھوڑ کر کے گیا، اور اپنی بیوی چھوڑ کر کے گیا، تے اللہ پاک دا قرآن بیان کردا ہے حضرات ماں باپ دا پورے مال دے وچوں اللہ دے قرآن نے چھٹا حصہ بیان فرمایا ہے۔ مثال دے طور تے اگر بندہ مرن والا جیڑا ہے، فوت ہون والا جیڑا ہے، دنیا تو جان والا جیڑا ہے، اگر وہ بندہ 120 روپے مال چھڑ کر کے گیا، پھر جناب ماں باپ دا 120 دے وچوں جڑا چھٹا حصہ بندا ہے وہ 20 روپے بندا ہے۔ 20 روپے تسی اپنے جناب اے ماں باپ نو دینے نے، 20 روپے ماں دے ہون گے، 20 روپے باپ دے ہون گے، اے جناب چھٹا حصہ جڑا قرآن نے بیان کیتا ہے۔ اور دوسرا مسئلہ جڑا میں سمجھانا چاہنا،
دوسرا حصہ رب دے قرآن نے بیوی دا بیان کیتا ہے. اگر جناب بیوی دا حصہ نکالیا جائے تے 120 روپے دے وچوں 8واں حصہ بیوی دا بیان کیتا گیا ہے. 8واں حصہ 120 روپے دے وچوں 15 روپے بنتا ہے. اور اسی طرح جس صورت دے اندر اگر اولاد موجود ہوئے تے چھٹے حصے دے وچوں 20 روپے ماں باپ نو دتے جان اور 15 روپے بیوی نو دتے جان. تیسرا مسئلہ سمجھیے اے دے بعد اگر جیڑا مال بچ جائے بیوی نو مل گیا ماں باپ نو مل گیا پھر بیٹیاں موجود نے بیٹے موجود نے بیٹیاں دا حصہ ڈبل ہے اور بیٹیاں دا حصہ سنگل ہے. اسی طرح جدوں بچے بچیاں موجود ہون ماں باپ موجود ہون پھر جناب بھائی وراثت دے حقدار نہیں بندے اور چاچے تائے وراثت دے حقدار نہیں بندے. اسی طرح دیگر رشتہ دار وراثت دے حقدار نہیں بندے. ہاں اگر کوئی بندہ فوت ہونے والا اپنی 3-4 بیٹیاں پیچھے چھوڑ کر کے گیا ہے, بیٹا کوئی نہیں, ماں باپ کوئی نہیں, والدین کوئی نہیں, کوئی اور رشتہ دار کوئی نہیں, پھر نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا مال کے 3 حصے کر لو, 3 حصوں دے اندر مال نو تقسیم کر لیو اور 3-4 جڑیاں بیٹیاں موجود نے مثال دے طور تے مال 30 روپے اور 30 روپے دے وچوں جناب 20 روپے جڑے نے اور بیٹیاں دے اندر تقسیم کر دیتے جان اور جڑے 10 روپے بقیہ بچ گئے نے وہ بہن بھائیاں دے اندر تقسیم کر دیتے جان. کئی شکلاں دے اندر بہن بھائی دی وراثت کو قرآن نے بیان کیتا ہے, لیکن عموماً جو صورتحال ہے یہ دے اندر بہن بھائی وراثت دے حقدار نہیں بنے. یہ اللہ پاک دا قانون ہے. آگے جو میں بات کرنی چاہنا مسئلہ چھٹا سمجھانا چاہنا, اللہ پاک نے خامد دا بھی حق بیان فرمایا ہے. اگر بیوی دی اولاد ہے ادھے مال دا حقدار خامد ہے, اگر بیوی دی اولاد نہیں پھر چوتھے حصے دا حقدار وارث بنے گا. اور اسی طرح اگر بیوی دا بھی حق قرآن نے بیان کیتا ہے, اگر خامد دنیا تو چلا گیا ہے ان دی اولاد موجود نہیں پھر چوتھے حصے دی مالک بیوی ٹھہرے گی. اگر اولاد موجود ہے تو پھر 8ویں حصے دی مالک بیوی ٹھہرے گی. اللہ پاک دے قرآن نے بیان کیتا ہے دل کا حدود اللہ, اے اللہ پاک دیاں حداں نے, جیڑا بندہ اللہ پاک دیاں حداں نو پامال کردا ہے اللہ پاک اس بندے نو جہنم دا وارث بنا دیندے. احباب گرامی قدر, جیڑا بندہ وراثت دے معاملے دے اندر ظلم کردا ہے زیادتی کردا ہے کئی ایک شکلاں نے, تانوں پتہ ہے سب تو بڑا ظلم کی ہے؟ سب تو بڑا ظلم ہے اگر باپ دنیا چھڑ گیا ہے 10 سال گزر گئے نے 5 سال 15 سال گزر گئے نے بیٹیاں دے اندر وقت وراثت تقسیم نہیں کیتی, دکان دا فائدہ ہے بیٹا کھا رہا ہے بھائی کھا رہے نے 15 سال گزر گئے نے انہاں نے بہن نو کچھ نہیں دتا, دکان دے فائدے خود اٹھا رہے نے مکان دے فائدے خود اٹھا رہے نے. اللہ دی عزت دی قسمیں اے بندہ ڈکیٹ بھی ہے, اے بندہ چور بھی ہے, اے بندہ حرام کھا رہے ہیں اپنی بہن دا حق جڑا دبا رہے ہیں. اور سنو جڑا بندہ اپنی بہن دا حق دباندا ہے 10 سال گزر گئے نے خود کھا رہا ہے 15 سال گزر گئے نے اپنا پیٹ پال رہا ہے, اس بندے تک کے پیغام پہنچا دو جنہ حق تیرا تیرے باپ دے مال دے وے اونا حق اللہ پاک نے تیری بہن دا بھی رکھے ہیں. آؤ لوگو اپنیاں بہناں دے حق نہ دباؤ, اپنیاں بیٹیاں دے حق نہ دباؤ. اللہ دے دین نے کی بیان کیتا ہے وَمَن يَتَعَدَّ حُدُودَ اللَّهِ, جیڑا بندہ اللہ دیاں حداں نو کراس کردا ہے یدخلہ نارا, اللہ پاک نو جہنم دی اگ دے اندر سٹ دین گے. لوگو پورے قرآن دا مطالعہ کیتا جائے مشرق دے بعد 2 بندے ایسے نے جنہاں دے بارے قرآن کہندا ہے اے پکے پکے جہنم اندر جان گے. علماء نے بڑی کوشش کیتی ہے انہاں نو جہنم چوں کسے طریقے کڈ لیا جائے, لیکن رب دے قرآن نے اینے سخت الفاظ کہنے کہ معاملہ خطرے تو خالی نہیں, مشرک ہمیش جہنم دے اندر رہے گا تے جن نے کسے مومن نو نجائز قتل کیتا وہ بھی ہمیش جہنم دے اندر رہے گا. لوگوں گھر جا کے سورت نے سادہ رکوع پڑھے آجے, پورے رکوع دے اندر اللہ پاک نے بیان فرمایا ہے جیڑا بندہ بہن دا حق مار کے مر گیا
بہن دا حق کھا کے مر گیا، بیٹی دے حق تے قبضہ کر کے کھندا کھندا مر گیا، اپنے رشتہ داراں دے حق تے قبضہ کر کے مر گیا، بیوہ عورتاں دے حق تے قبضہ کر کے مر گیا۔ رب دا قرآن کہندا ہے اسی انہاں نوں جہنم رسید کران گے اور ہمیشہ ہمیشہ جہنم دے اندر رہن گے، اور جہنم دے اندر بھی اسی انہاں نوں رسوا کردے رہاں گے۔ دنیا دے اندر بھی ذلیل تے آخرت دے اندر بھی وہ بندہ ذلیل ہوئے گا جڑا کسے دا حق دباند ہے۔ اللہ دے بندو حق والیاں دے حق لٹا دیو، اللہ اج بھی مشکلاں مصیبتاں آفتاں تو نجات عطا کرے گا۔ اللہ دے حضور دعائے ان مضامین نو سمجھن دے بعد اللہ عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔